ہک شہر دے نا مشرق آلے پاسے پکھی واساں پکھیاں چا لائیاں۔ انہاں چ ہک چھوہر سوہݨا ہووے۔ نہیں، نہیں۔ جنہاں نوں تسی مخاطب کرو، ایہہ انہاں دے گھاٹے دی گل۔ کیونکہ میری اگلی گل سن کے کریا۔ ہک چھوہر سوہݨا ہووے، پکھی واساں دا بال آہی۔ حسن اپنی جگہ تے، بخت اپنی جگہ تے۔ چلو، اج میں ہن تساں کے ٹک کے ہن پوری سناؤں گا۔ حسن اپنی جگہ تے، بخت اپنی جگہ تے۔ خیرات منگدا ودا اے، پکھی واساں دا بال اے، خیرات منگدا۔ ہک بوہے تے صدا دتی اس۔ دوشیزہ ہک نکلی خیرات دیوݨ۔ اس جو بوہا کھولیا۔ چپ، اس ٹائم مینوں ہن ہک وال وی گل تاں باگل رہ گئے۔ اس آئی خیرات، جو بوہا کھولیا اس تے او حیران پریشان۔ پیر زین شاہ پئی، ایڈا سوہݨا بندہ، ایہہ پکھی واس نہیں ہو سکدا، متاں میرے پروں آئے ہووے۔ ایڈا سوہݨا بندہ، ایہہ پینا نہیں ہو سکدا۔ اچھا، ہک منٹ، عصمت، اوندی جھولی چ خیرات چا گھتی اس، تے اونوں آہندی اے، توں ہیں کون تے کدھوں آیا؟ اس آکھیا جی آ ساڈیاں پکھیاں، پینا تے پنن آئے۔ سچی گل؟ اس آکھیا، خدا دی قسم، اسی پینے آں تے آ پندے آں۔ ٹھڈا ساہ بھر کے آہندی اے، جداں ہی پنن آویں، سادرو ضرور پنن آویں۔ جا مڑ، ساری رات تو مشاعرہ ہی کوئی نہیں سنیا، ہن میں تینوں سنا۔ ہم اہل جنوں جہاں جاتے ہیں، ایک نیا جہاں بسا دیتے ہیں۔ اس آکھیا، جداں ہی پنن آویں نا پیر اسد شاہ، سادرو ضرور پنن آویں۔ پیار پہلی نظر چ ہو جاندا اے۔ اچھا، ہن اگر دسو، انھا کی منگے؟ دو اکھیں۔ اس پننا ہی چھڈ دتا ساری وستی دا۔ اتھوں پننا شروع کر۔ دوئے دے تریے، دوئے دے تریے دے۔ اگلا تاں پیار توں اونج مجبور آہی۔ اس نوں ہک دے آکھیا بھئی ایہہ کاسا سائیاں نوں دے آ۔ ایتھے میرے محل چ ودا رہ، تیری ڈیوٹی ایہہ اے، پھلاں نوں گوڈی، تتلیاں اڈا چھڈیاں، ودا رہ۔ تساں آپ آکھیا ٹک کے، نہیں تے نظم ہن تے میں دھریڑ چھڈنی آہی۔ اچھا، اس آکھیا ایتھے، پیر اسد، اس آکھیا ایتھے ودا رہ۔ او جی لگا گیا۔ اس پکھی واساں نوں آکھیا بھئی آ آپ دا کاسا پدھو۔ کل لو میں کوئی نہیں پننا، میری لگ گئی نے نوکری۔ انہاں آکھیا جا۔ وگ گیا۔ ہن مکدی گل اے۔ محلاں چ رہ کے نا نوکراں دے دماغ خراب ہو ویندے۔ ہک دے باہر گیا، شراب پی کے آیا۔ شراب پی کے آیا تے اسے بندے جیں اونوں نوکر رکھیا ہوئی نا، اوندا ہتھ پھدے گل کرن لگا۔ اوئے، اس آکھیا، دور ادھر، توں کی کیتی ونا؟ ایہہ کی اے؟ او ہتھ چھڈوایا بڑے زور نال۔ اس آکھیا، اتھوں نکل جا۔ اتھے ہک دوہڑا آکھ کے میں نظم شروع۔ جس ویلے اس آکھیا نا بھئی توں تے شرابی ایں، میرا ہتھ چھڈ دے۔ اس آکھیا کی؟ اس آکھیا، توں تاں ادب اخلاق دا پیکر ایں، چلو میری گستاخ زبان سہی۔ میں ہن تہاڈی ساری رات دا تھکیڑا لیندا۔ توں تاں ادب اخلاق دا، پیتی ودا ہی، ہن تے جرات ہی نہ سن۔ توں تاں ادب اخلاق دا پیکر ایں، چلو میری گستاخ زبان سہی۔ میں قاسم فقط شرابی سہی، توں دانشمند انسان سہی۔ پر ایڈی کاوڑ نال نہ ہتھ چھڑوا، تیتھے ٹھیک اے بخت دی چھاں سہی۔ او میں وی جبراً پیار دا عادی نہیں، دل نوں مندا تاں نہ۔ میں وی جبراً پیار دا عادی نہیں، دل نوں مندا تاں نہ سہی۔ او اگے کاوڑیا کھلے سہی تے ہنے نکل پیا، کمی جایا۔ او چک چھڈے۔ او تاں ہی پیتی ودا، اس ٹمبا پال لیا پکھی واساں نوں، ادھی راتی اس کہی توں پٹو پکیاں تہاڈی ایسی تیسی۔ انہاں نے اس چک لیا۔ ہن پچھلے نوں پیار آہی، دیہاں کدائیں اوندی اکھ کھلی 10، 12، 2:30 وجے، 2 وجے۔ اس ہک نوکر نوں گھلیا بھئی ویکھ دے کڑما جے آیا کوئی نہیں، صبا تاں نہیں رس گئی۔ صبا تاں نہیں۔ اس آ کے دسیا، اس آکھیا بھئی اتھے اوہے کہ بھنے ہوئے کلے پئے نیں یا سگریٹاں دیاں ڈبیاں یا او کاغذ پئے نیں۔ اس آکھیا جا اونوں ڈھونڈ کے لے آ، منہ منگیا انعام دیساں۔ او ڈھونڈن وگ گیا، ڈھونڈیندا ڈھونڈیندا ہک دریا دے کنارے تے پکھیاں لگیاں کھلیاں، وچوں کئی بھمبیریاں آلیاں، کئی گھوگھو گھوڑے آلیاں، کئی کئی اپنے رنگ اچ نکلدے پین، نکلدے پین۔ انہاں توں پچھیا سو، اس ناں دا چھوہر تہاڈا ہے؟ انہاں آکھیا، ہاں جی، ساڈا ہے۔ کدے؟ انہاں آکھیا، آ اس پکھے چ پیا۔ اس آکھیا، ہن کی کریندا ہے؟ اس آکھیا، ہن کجھ وی نہیں کریندا، ہن ساڈا پنیا ہویا کھاندا ہے، جیندا کل تائیں اسی کھاندے ہاسے۔ بابر سگلا، ہن ساڈا پنیا ہویا کھاندا ہے۔ او، میں ملنا چاہنا۔ اس آکھیا، جا کے مل لا۔ اس جا کے آکھیا، توں اس محلے چ نہ ہے، مڑ کی بنیا ہوئی؟ جس لے اس آکھیا، کی بنیا ہوئی؟ ہن ایتھے پکھی واس اپنی سنائیندا پیا گزران تے ای آئی نے نظم۔ جس لے اس آکھیا، کی بنیا ہوئی؟ پکھی واس گزران اپنی سنائیندا پیا، جیویں اوندے نال ہوئی آئی۔ آہندا ہے، محبت دی راہ تے جھوٹے وساہ تے بن کے سوالی حیاتی چا گھالی۔ بندے پتہ کی آہدے؟ آکھے کدی ہک دور ہوندا ہئی، کالوݨ پڑھیا تے کرسیاں ویہلیاں ہوندیاں۔ میں کہیا اج وی میں پڑھاں تے ویہلیاں ہوندیاں۔ ایسے تو نہیں یہ طرز سخن آیا ہے، پاؤں بزرگوں کے دابے ہیں تو فن آیا ہے۔ سائیں، محبت دی راہ تے جھوٹے وساہ تے بن کے سوالی حیاتی چا گھالی۔ میری لا ابالی اوندی کم خیالی، میری لا ابالی اوندی کم خیالی، نہ میں سرت بھالی، نہ اس لج کوئی پالی۔ میری لڑکھڑا گئی شرابی طبیعت، اوندے کاوڑ جنا گئی عقابی طبیعت۔ ہن جیہڑے جیہڑے لفظاں دے مداری اور مل گھتن والے بندے بیٹھے۔ میری لڑکھڑا گئی شرابی طبیعت، اوندے کاوڑ، اے پکھی واس گزران پیا سنائیندا ہے۔ او میری لڑکھڑا گئی شرابی طبیعت، پیر اسد شاہ، پیر زین شاہ، میری لڑکھڑا گئی شرابی طبیعت، اوندے کاوڑ جنا گئی عقابی طبیعت۔ وٹ گھت کے متھے تے رنج ہو کے بولے، اساں تیرے اج تائیں نہیں شجرے پھرولے۔ آ پچھوں پینا ہے، وٹ گھت کے متھے تے رنج ہو تے کر کے بہانے، اچیاں محلاں تے رکھدا ہے نشانے۔ خیرات منگن دے کر کے بہانے، اچیاں محلاں تے رکھدا ہے نشانے۔ غریبی دی ہرگز سیاہ رات بھل نہیں، میں ہس کے بلایا ہے اوقات۔ آ جتھے ڈیوا ہی کوئی نہ ہوندا۔ غریبی دی ہرگز سیاہ رات بھل نہیں، میں ہس کے بلایا ہے اوقات بھل نہیں۔ تیرے ورگے بندے فطری درندے، محبت کی سمجھن جنگلی بشندے۔ انتہا ہو گئی۔ پینا آہندا ہے، اے گلاں ساریاں سن کے آہندا ہے، خوددار جذبے بغاوت تے تلے، مگر جوش وچ نہ اساں ہوش بھلے۔ خوددار جذبے بغاوت تے تلے، مگر عصمت، مگر جوش وچ نہ اساں ہوش بھلے۔ سر خم چا کیتا، نوائیاں چا اکھیاں، لدھیاں چا جوکاں تے پٹیاں چا پکیاں۔ سر خم چا کیتا، نوائیاں چا اکھیاں، لدھیاں چا جوکاں تے پٹیاں چا پکیاں۔ ان ڈٹھی منزل تے تھی پئے روانہ، ساڈا حال تک کے ہسیا زمانہ۔ دوویں ہتھ اٹھا کے صدا کر کے ٹر پئے، ظالم دے حق اچ دعا کر کے ٹر پئے۔ بھائیں بھائیں کے ڈٹھا، صدا کوئی نہ اپڑی، اچے محل تائیں وفا کوئی نہ اپڑی۔ اسے دینہہ توں دل نوں چا دتا ہے دلاسا، جو شاہواں دی سنگت توں بہتر ہے کاسا۔